سونے نے مقام رتت کو ودا اللہ سونے نے بانی آیا ہر کوئی تیرے در دا سوالے شان والے شان نرالے سوہنا مدینہ سوہنے دا ستانا سوہنا مدینہ سوہنے دا ستانا اے دیا شان دیتے رب پیا جھک دے زمانہ اے دیا شان دیتے رب پیا جھک دے زمانہ سوہنے دے روزے دی سوہنی جالے شان والے تیرے شان نرالے مقام رتت کو ودا اللہ سونے نے مقام رتت کو ودا اللہ سونے نے بانی آیا ہر کوئی تیرے در دا سوالے شان والے تیرے شان نرالے بڑا خوبصورت شان جو کچھ بھی منگو نبی سید دے جو کچھ بھی منگو نبی سید دے آسا امیدہ سب پورا کریں دے آسا امیدہ سب پورا کریں دے در نبی تو کوئی بلدن خالے شان والے تیرے شان نرالے جب پہ انہوں کو مبارک بات دینے پہ جنہیں بہنے محفل سنجائیے سارے کار صاحب جنہیں رشتہ دار اندر انہوں کو مبارک بات دے گی انہوں دل دے کریں تھیندہ دل ہے ذکر نبی دے نال تھیندہ دل ہے ذکر نبی دے نال دے آباد مبارک ہووے راہ حق دے اولاد جکر اولاد مبارک ہووے جے رزق حلال
जशन मने میلاد مبارک ہووے اکرام حضور دا جشن منے میلاد مبارک ہووے سونے دا میلاد سونا میلاد سونے دا میلاد سونا میلاد اور جائے گھر میلاد اور جائے گھر میلاد اور وہ گھر آباد سونے دا میلاد سونا میلاد سونے دا میلاد آنکھیں حلیمہ میں دیوان بالا نہ خرچ کیتے نہ متیل گالا لوگا پوچھا معلومات تیرے گھر نہ کچھ ہائی دا کہنا دے ایک رات دی ہے روشنی کس دی ہے انہیں کہا اللہ دی قسم میں تو کوئی دیوائی نہیں بالا نہ میں کوئی تیل کی دے میں کہا روشنی کس دی بالا انہوں نے رسین دی آنکھیں حلیمہ میں دیوان بالا نہ خرچ کیتے نہ میں تیل گالا اور اے سونے دا میلاد سونا میلاد سونے دا میلاد بڑا خوبصورت اچھا جیندہ امتی ہے تیرا حق بڑھ دے شک سال دے بعد منا اے ساڑے نال منا تیری مرضی ہے یا اج تھی کے آداد منا منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے میلاد منا اساں سیدنا دے اے محفل سجائے حضور غلام محفلی منا کے سن نبی پاک کو کیا آپ سے بیٹھا کریں دے جرم اساں تیرے نادی سیاں محفل سجائے سوڑا پھیرا پاوے غریبان دے بیڑے یا رسول اللہ جی میں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھاتو حجت شریف گھن گیا بے اسمی توالے کو گزارش کریں محبوب سارے ہوتے بھی نظرائے کرم کرے سو جی میں گھن گی تشریف تو ایوب دے گھر جی میں گھن گی تشریف تو ایوب دے گھر سارے گھر بیاں میں غریباں دے بہڑے سانسیتے دے نادی
खूबसूरत अशार मक्का दे करम कर करीमा हो करम कर करीमा हुसैन दा सदका